وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تعالیٰ نے انسان کو بہترین مخلوق بنایا ہے۔ ہر اعتبار نال انسان تمام مخلوقات کو افضل ہے اور بہتر ہے۔ ظاہری جسمانی اعتبار نال شکل صورت دے لحاظ نال قدو کاٹھ دے لحاظ نال اعضاء اور جتنے جسم دے حصے ہیں ہر اعتبار نال انسان باقی مخلوقات کو افضل اور بہتر ہے۔ اللہ تعالیٰ نے کئی مقامات انسان دی افضلیت کا ذکر کیتا ہے اور خاص طور تے سورت التین دے اندر اللہ نے انسان دی تخلیق دا ذکر کر کے انسان کو خوبصورت اور بہتر تکوین دے اندر پیدا کرن دا بیان کیتا ہے۔ 4 قسماں اللہ نے اٹھائیاں ہیں۔ پہلی قسم 3 یعنی انجیل دی،
دوسری قسم زیتون دی، تیسری قسم طور سینا دی، اور چوتھی قسم مکہ مکرمہ دی۔ 4 قسمہ اللہ نے چائین تے نتیجہ اے بیان کیتا ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم، کہ اساں انسان نو بہت خوبصورت تقویم، بہت خوبصورت شکل صورت دے وچ پیدا فرمایا۔ 4 قسمہ، پہلی قسم والتین، انجیر دا پھل بڑا بہترین تے عمدہ پھل، بڑا نفع مند ہے۔ اور زیتون دا درخت، اور پھر زیتون دا تیل، بہت قیمتی اور مفید چیز ہے، بڑا نفع مند۔ تیسری وطور سینین، او پہاڑ جس پہاڑ تے اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نال کلام فرمائی، او پہاڑ بھی سب تو اعلیٰ پہاڑ۔ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ، اور اللہ نے فرمایا اے شہر جیڑا امین شہر ہے۔ اس دے 2 معنی، هَذَا الْبَلَدِ الْأَمِينَ، امن والا شہر، یا دوسرا معنی محمد امین دا شہر، چونکہ امین نبی دی صفت ہے، امین امانت والا، اللہ دے رسول دی وصف ہے۔ هَذَا الْبَلَدِ الْأَمِينَ، 4 قسمہ چاہیے۔ تے آخر فرمایا انسان نو اللہ نے بہت سونا بنایا۔ اور اگلے فکرے یا جملے دے اندر، اگلی آیت ایسا جملہ اللہ نے ذکر فرمایا ہے کہ انسان چونک جاتا ہے، حیران تے پریشان ہو گیا، بھائی یہ کیا ہو گیا؟ اللہ نے 4 قسمہ چاہ کے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں نے انسان نو بہت سونی تقویم دے اندر، ترکیب دے اندر، سونی تخلیق دے اندر، سونی تصویر دے اندر پیدا کیتا ہے۔ تے نال ہی اگو فرمایا ثم رددناہ اسفل سافلین، پھر اساں اس نو تلویں طبق تے پہنچا لیتا، او تلویں بالکل درجے تے پہنچا لیتا۔ یہ کیا ہو گیا؟ شروع کیتا انسان دی تعریف کو لو، قسمہ چاہ کے انسان دی خوبصورتی نو ذکر کیتا ہے، تے پھر اگے کوئی چیز بیان نہیں کیتی، بس فرما دیتا ہے ثم رددناہ اسفل سافلین، اسا انسان نو تلویں درجے تک پہنچا دیتا۔ جلے انسان حیران تے پریشان ہویا، سوچو بچار چ پہ گیا کہ یہ کیا معاملہ ہو گیا۔ اگلی آیت اللہ نے واضح فرما، یہ انداز ہے نا قرآن پاک دا، اس دے اندر انسان دے اندر ایک توجہ دا مادہ پیدا ہو، قرآن پاک کی طرف انسان دی توجہ ہوندی ہے کہ اللہ تعالیٰ پہلے انسان دی تعریف کر رہے ہیں تے پھر اگلی آیت انسان دی مذمت شروع کر دیتی۔ تیسری آیت فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات، ہاں فرمایا نا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناہ اسفل سافلین۔ اگے فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات فلہم اجر غیر ممنون، ہاں او لوگ جنہاں ایمان قبول کیتا اور نیک عمل کیتے انہاں واسطے بے انتہا اجر ہے۔ یہ آیت دستی پہ یہ
کہ اللہ پاک نے جو فرمایا نا ثم رددناہ اسفل سافلین، اسا انسان نو تلویں درجے تک پہنچا دیتا ہے، اس دا مطلب ہے اے انہاں لوگاں دا ذکر ہے جنہاں ایمان قبول نہیں کیتا، اے انہاں لوگاں دا بیان ہے جنہاں عمل صالح نہیں اختیار کیتا، عمل دی زندگی نہیں اختیار کیتی، اللہ دی توحید نو قبول نہیں کیتا، انہاں دے بارے اللہ نے فرمایا ثم رددناہ اسفل سافلین۔ مطلب کیا ہے؟ اللہ پاک اے اعلان کرنا چاہتے ہیں، بیان کرنا چاہتے ہیں، انسان نو اللہ سمجھاونا چاہتا ہے کہ اے انسان میں نے تخلیق دے اعتبار نال، خلق دے اعتبار نال تینوں بڑا عمدہ بنایا ہے، اعلیٰ بنایا ہے، افضل بنایا ہے، اکمل بنایا ہے، احسن بنایا ہے، کامل بنایا ہے، مکمل بنایا ہے، حسین بنایا ہے، جمیل بنایا ہے، خوبصورت بنایا ہے، باوقار بنایا ہے، با تعظیم بنایا ہے، محترم بنایا ہے، مکرم بنایا ہے، بڑیاں شانہ تینوں دے کے خالق دے اعتبار نال تینوں سونا تے خوبصورت بنایا ہے۔ ہن تیرے اوتے یہ ذمہ داری آندی ہے جو خلق دے اعتبار نال تو اپنے آپ نو اعلیٰ تے بہترین بنا۔ ایک خلق دا اعتبار تے ایک خلق دا اعتبار۔ خلق دا معنی ہوتا ہے پیدا کرنا، خالق دا کیا معنی ہے؟ پیدا کرنا۔ اللہ تعالیٰ نے پیدا تا سونا کیتا ہے، خوبصورت بنایا ہے، اکھاں سونیاں بنائیاں، چہرہ سونا بنایا ہے، متھا سونا بنایا ہے، وال زلفاں سونیاں بنائیاں، کندھے تے سینہ تے صدر سونا بنایا ہے، کدو کاٹ سونا بنایا ہے، ہر چیز اللہ نے ٹہا کے خوبصورت بنائی ہے، تیری تخلیق سونی بنائی ہے، تیری خلق سونی بنائی ہے۔ ہن تیرے واسطے یہ ضروری ہے جو تو اپنے خلق نو سونا بنا۔ تے خلق دا کیا معنی ہے؟ خلق دا معنی ہے اپنی عادات اچھی بنا، سونیاں عادتانو سونا خلق آدن، اچھا خلق آدن، عادتاں سونیاں ہومن، خصائل سونے ہومن، صفتاں سونیاں ہومن، سیرت سونی ہوئے، کردار سونا ہوئے، عمل سونا ہوئے، چال چلن سونا ہوئے، انسان دا کردار تے عمل سونا ہوئے، اس نو خلق حسن خلق آدن۔ اللہ فرماندا ہے خالق اساں اس دے وچ کسر کانی چھوڑی، تیرے حسن ظاہری تے جسمانی خوبصورتی دے اندر اساں کوئی نہیں کمی چھوڑی، ہن اپنی عادتاں سونیاں بناویں چ تو کوئی کسر نہ رہے تاکہ انسان کامل تے مکمل ہو جائے۔ دو چیزاں نال انسان کامل ہوندا ہے، کتنی چیزاں نال؟ دو چیزاں نال، چونکہ انسان دو چیزاں کولو بنیا ہے، ایک کے جسم اور دوسرا ہے روح۔ صرف خالی جسم ہوئے روح نہ ہوئے تو وہ بھی انسان نہیں، اگر صرف روح ہے تو جسم کو نہیں وہ بھی انسان نہیں۔ انسان جڑا بنتا ہے روح تے جسم دے ملن نال بنتا ہے، دو چیزاں نال بنتا ہے۔ اللہ فرماتا ہے اساں تیرا جسم سونا بنایا ہے، و تیرے اندر جڑی روح پیدا کیتی سے وہ بھی بڑی لطیف تے بڑی عمدہ تے بڑی پاکیزہ روح تیرے اندر اساں داخل کیتی ہے، اور اس روح نو فروغ تے بنایا اپنے کردار میں، اس روح نو جلا تے بنائیے اپنے کردار تے اپنے اخلاق تے اپنے عمل نال، تاکہ تو کامل تے مکمل تے اشرف انسان بن جاوے۔ انسان دا کم ہے اپنے خلق نو صحیح بنائے۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا، اللہ دے پاک پیغمبر نیکی دی ترغیب ہے قرآن پاک دے اندر بھی، آپ دی سیرت دے اندر بھی، کہ نیکی بڑی اہم چیز ہے، نیکی بڑی کم آمن والی چیز ہے، نیکی نال انسان نے کامیاب ہونا ہے، انسان نے نجات پاونی ہے، نیک عمل انسان دے واسطے بہت لازم تے ضروری ہے۔ اللہ دے پاک پیغمبر نیکی کس نو آدن؟ نیکی کیا چیز ہے؟ اللہ دے پاک رسول نے فرمایا البر حسن الخلق، نیکی حسن خلق دا نام ہے۔ البر حسن الخلق، نیکی کس چیز دا نام ہے؟ حسن خلق دا نام ہے۔ حالانکہ نماز پڑھنا بھی نیکی ہے، روزہ رکھنا بھی نیکی ہے، اللہ دا ذکر کرنا نیکی ہے،
نوافل پڑھنا نیکی ہے، تسبیح پڑھنا نیکی ہے، سجدہ کرنا نیکی ہے، رکوع کرنا بھی نیکی ہے، ساریاں نیکیاں۔ لیکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا البر حسن الخلق، نیکی اصل حسن خلق دا نام ہے۔ مقصد یہ تو وہ نیکی ہے نا عبادت والیاں، ذکر والیاں، تسبیح والیاں، ہر بندہ آدھا یہ نیکی دا کم ہے، سجدہ کرنا نیک عمل ہے، رکوع کرنا رب دے سامنے نیک عمل ہے، روزہ رکھنا ہے نیکی دا کم ہے۔ لیکن یہ بھی نیکی ہے، نبی سونے نے فرمایا کہ لوگاں نال اچھے اخلاق نال پیش، اچھے اخلاق نال لوگاں نال پیش آونا۔ حسن خلق کسی چیز نو آدھے نا، حسن خلق دا معنی ہے کہ ایسا کردار بندہ اختیار کرے، انسان ایسی زندگی اپنی گزارے کہ جس دے اتے اللہ بھی راضی ہوئے تے اللہ دی مخلوق ہی راضی۔ ساری نظروں دے سامنے یہ چیز تو ہے جو اللہ نو راضی کرنا ہے، آدھے ہیں اللہ نو راضی کرنا ہے، مگر اللہ فرماندا ہے میں جویں اپنی عبادت نال راضی تھی نا، اپنی حمداں تے تعریفاں نال راضی تھی نا، جڑا میرے سامنے رکوع تے سجدے زیادہ کرے میں اس دے اتے راضی ہونا، جڑا میرا ذکر زیادہ کرے میں اس دے اتے راضی ہونا، دین دی اطاعت تے فرمانبرداری زیادہ کرے میں اس دے اتے راضی ہونا، تقوی تے پرہیزگاری اختیار کرے میں اس دے اتے راضی ہونا۔ جویں اس بندے اتے راضی ہوندا انجار جڑا میری مخلوق نال ہمدردی تے خیر خائی کرے میں اس دے اتے بھی راضی ہوں۔ اللہ دے پاک نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تو کئی مقامات اس چیز نو واضح۔ ایک حدیث اللہ دے پاک نبی دی، نبی علیہ السلام نے فرمایا خیر الناس من ينفع الناس، بہترین لوگوں وچوں او بندہ ہے جس نو میں اللہ کریم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماویں اللہ کریم جس دے بارے فرماتا ہے جو سب تو بہترین انسان ہوئے، کیڑا انسان جیڑا لوگاں نال اچھا رویہ اختیار کرن والا ہے۔ اللہ دے پاک نبی نے فرمایا خیر الناس من ينفع الناس، لوگاں وچوں او انسان اچھا انسان ہے، بہترین انسان ہے۔ کون؟ من ينفع الناس، جیڑا لوگاں نو نفع پہنچائندا ہے، لوگاں نو فائدہ پہنچائندا ہے، لوگاں دی امداد کریندا ہے، مالی اعتبار نال، جسمانی اعتبار نال، ہر اعتبار نال لوگاں دا تعاون تے امداد کریندا ہے، لوگاں نال ہمدردی تے خیر خائی دا رویہ کریندا ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر الناس، او لوگاں وچوں بہترین انسان ہے جڑا لوگوں کو کیا کرتا ہے؟ نفع پہنچائے، فائدہ پہنچائے، لوگوں کی مدد کریندا ہے، وہ بہترین ہے۔ پھر اللہ دے پاک نبی نے فرمایا خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی۔ اللہ دے پاک رسول نے فرمایا لوگو تواڈے وچوں او انسان بہتر انسان ہے، بڑا اچھا انسان ہے، اللہ دا پسندیدہ تے محبوب انسان ہے کیڑا؟ خیرکم خیرکم لأہلی، جڑا اپنے اہل نال بہتر ہے، اپنے رشتہ داراں نال بہتر ہے، اپنے گھر والا نال بہتر ہے، اس دا رویہ اپنے رشتہ داراں نال بڑا اچھا ہے، اپنے گھر دے لوگاں نال بڑا اچھا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نو بندہ سب تو بہتر ہے۔ تے اگے فرمایا وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، اور میں بھی اپنے گھر والا نال بہتر ہاں۔
میرا رویہ بھی اپنے گھر دے نال بڑا اچھا رویہ ہے۔ یہ توجہ ہے جو اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں نال بڑا سونا سلوک رکھ دیاں، بڑا اچھا تے نرم رویہ رکھ دیاں، اپنی بیویاں دے حقوق دا خاص خیال رکھ دیاں، ٹائم بھی جڑا دے دیاں برابر طور تے تاکہ کسے دا دل رنجیدہ نہ ہوئے۔ ایک بیوی کولوں زیادہ بہ ونجاں تے دوسری بیوی کولوں تھوڑا ٹائم گزاراں تو اس دا دل رنجیدہ نہ ہوئے، وہ پریشان نہ ہو جاوے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنے ٹائم بھی برابر تقسیم کیتے ہیں، اپنی راتاں بھی برابر تقسیم کیتے ہیں، اپنے دل دے اوقات بھی برابر طور تے تقسیم کیتے ہیں۔ تے اللہ دے پاک نبی دی کوشش ہوندی آئی جو میری طرفوں میری کسی بیوی نو کوئی تکلیف تے کوئی رنج نہ پہنچے۔ ایک موقع تے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اثر دے بعد آپ دا معمول آئی جو اثر تو بعد شام تائیں تھوڑا تھوڑا ٹائم ہر بیوی دے گھر ویندے ہیں تے اتھے تھوڑا ٹائم بیٹھ کے گزارا کریں ہیں تے گل بات کیتی حال حوال چایا۔ ساریاں بیویاں کولوں اثر تو شام تائیں اللہ دے پاک پیغمبر تھوڑا تھوڑا ٹائم گزار دیاں تے اتفاق ایسا ہویا جو حضرت زینب کولوں اللہ دے پاک پیغمبر گئے تے حضرت زینب نے شہد پانی دے اندر شربت بنا کے شہد پیش کی۔ ایک دن آئے شہد پیش کی، دوسرے دن آئے پھر وہ شہد دا شربت پلایا تے او کو جو شربت بناون دے وچ ٹائم لگ جانا تے شاید حضرت زینب دی یہ بھی کوشش ہوندی آئی بھئی میں تھوڑا آرام نال شربت بناواں، ٹائم زیادہ گزاراں جو اللہ دے پاک رسول میرے کولوں زیادہ ٹائم بہوے۔ دوسریاں بیویاں جلے ویکھا جو حضرت زینب کولوں تا ٹائم زیادہ گزر جانا ہے، ساڈا ٹائم تھوڑا بچ جانا ہے۔ انہاں خیال کیتا جو کوئی ایسی تجویز ہوئے جو اللہ دے پاک پیغمبر یہ جڑا شربت پیندے نہ شہد والا یہ پیونا چھوڑ دے تاکہ ٹائم سارا بچ جاوے تے وہ برابر ہو جاوے معاملہ۔ دو بیویاں مشورہ کیتا، ایک آکھن لگی جلے تیرے کولوں آویں تو آکھیں اللہ دے پاک پیغمبر آج تا تواڈے منہ دے وچوں شہد دی ایسی بو پئی آندی ہے جس دے اندر مغافیر دی امیلش پئی محسوس ہوندی ہے تے مغافیر دی بو ناپسندیدہ بو ہوندی آئی، اچھی بو نہ آئی۔ اس واسطے ایک بیوی نے بھی یہ گل کیتی جلے دوسری کول ہو گئے تے اس بھی یہ گل کیتی اللہ دے پاک پیغمبر آج تواڈے منہ دے وچوں مغافیر دی بو پیان لیے۔ اللہ دے پاک نبی نے فرمایا اور تو میں کوئی شے کھادی پیتی نہیں، زینب کو لو میں شہد دا شربت پیتا ہے۔ تے ہو سکتا ہے ممکن ہے شہد دی مکھی چونکہ مغافیر دے پھل تے باندھی تے اس دا رس چوس دیے تے ہو سکتا ہے اس دا اثر شہد دے وچ آ گیا ہوئے تے وقت اس دی بو دا اثر بھی آ گیا ہوئے، آج تو بعد میں شہد نہ کھا سکتا، آج دے بعد شہد نہ کھا سا۔ اپنی بیویاں نو خوش کرن واسطے، انہاں نو راضی کرن واسطے تاکہ انہاں دا دل جو ہے وہ خوش ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا آج دے بعد میں ماکھی نہ کھا سا۔ جلے اے گل کیتی اللہ پاک نے جبریل نو بھیج دیتا تے فرمایا یا ایوہ النبیو لما تحرم ما احل اللہ لکا تبتغی مرضات ازواجک، اے میرے سونے محمد کریم صلی اللہ علیہ وسلم لما تحرم کیوں اس چیز نو حرام کیتا ہی اپنے ہوتے ما احل اللہ لکا جڑی چیز اللہ نے آپ دے ہوتے حلال کیتی جیڑی چیز اللہ نے
اتنی بہترین تے عمدہ بنائیے تواڈے واسطے تواڈی امت دے واسطے حلال کا کیتی ہے تے اس دے وچ اللہ نے شفا بھی رکھی ہے لیما تحرمو میرا سونا اس نو کیوں حرام چا کیتا ہے کیوں یہ گل کیتی ہے جدو اج دے بعد میں ماکھی نہ کھا سکتا تے اگلے جملے پتہ ہے اللہ نے کیا فرمایا لیما تحرمو ما احل اللہ لکا تبتغی مرضات ازواجکا میرا سونا تو اپنیاں بیویاں نو خوش کرنا چاہنا ہے اپنیاں بیویاں دی خوشنودی چاہنا ہے اس گل دے اندر تک کوئی ممانعت نہیں کوئی شوہر تے کوئی خاوند اس دا حق ہے جو اپنی بیوی نو خوش رکھے او کم کرے تے او گل کرے جڑی شریعت دے اندر بھی ہوئے تے بیوی بھی خوش ہو جائے اس دا دل بھی راضی ہو جاوے مگر میرا سونا مگر ان کرن دی اجازت نہیں جو اللہ دے حلال نو حرام کرے بیویاں دی خوشنودی واسطے اس گل دی اجازت اللہ پاک قطعاً آپ نو نہیں دے سکتا تب تغی مرضات ازواجکا اپنیاں بیویاں نو بے شک خوش رکھ میرا انہاں دے نال حسن سلوک دا رویہ اختیار کر انہاں دے نال محبت پیار دا انداز اختیار کر یہ تا اللہ بھی پسند کریں گا مگر ان کرن دی اجازت نہیں جو اللہ دے حلالہ نو حرام چا کرے تے وقت اپنی بیوی نو خوش کریں یہ اجازت کوئی نہیں اللہ اللہ تو اس واقعے وچوں اتنا تا مسئلہ یہ بھی سمجھ آ گیا جو اللہ دے پاک نبی اپنی بیویاں دی خوشنودی دا کتنا خیال رکھتے اس واسطے نبی پاک نے فرمایا خیرکم لآلی تواڈے وچوں او بندہ بڑا اچھا کردار دا مالک ہے بہترین انسان ہے پسندیدہ انسان ہے اچھے اخلاق والا انسان ہے بہت عمدہ کردار والا انسان ہے جڑا اپنے گھر والا نال بہتر ہے وانا خیرکم لآلی تے میں بھی اپنے گھر والا نال بہت اچھا سلوک کریں دوسری حدیث اسے دے نال اللہ دے پاک نبی نے فرمایا خیرکم خیارکم لنسائم خیرکم خیارکم لنسائم تواڈے وچوں او بندہ بہترین ہے جڑا اپنیاں بیویاں نال اچھا ہے تو مقصد ہے یہ سارا حسن خلق دا ذکر ہے ایسا رویہ ایسا طریقہ زندگی دا ایسا انداز جس دے وچ دوسرے لوگاں نو خوش کیتا وجے دوسرے لوگاں نو نفع پہنچایا وجے کوئی تواڈے اتے ناراض نہ ہوئے کسے نال ایسا رویہ نہ ہوئے کہ اس بندے نو تکلیف پہنچے اس بندے نو اذیت پہنچے اس بات نو اللہ کدی پسند نبی علیہ السلام نے حسن خلق دی بہت ہی فضیلت بیان کی ایک جگہ تے اللہ دے پاک نبی نے فرمایا انما بعثتو لیتمم مکارم الاخلاق اللہ پاک نے مینوں اس مقصد واسطے بھیجا ہے تاکہ میں لوگاں دے اخلاق مکمل کراں بہترین اخلاق لوگاں دے اندر پیدا کراں تے اخلاق دا ایو معنی ہے جو اللہ نو بھی راضی کرے تے اللہ دی مخلوق نو بھی راضی کرے مگر ایسے طریقے نال راضی نہیں کرنا جو اللہ ناراض ہوئے تے آکے میں مخلوق نو راضی پیا کرینا اپنی بیوی نو راضی پیا کرینا اپنے بھرا نو راضی پیا کرینا مگر شریعت دی خلاف ورزی پیا کرینا ہے قرآن دی خلاف ورزی کر کے اپنے بھرا نو راضی پیا کرینا ہے اسے ایسا راضی کرنا نہیں بلکہ ایسا انداز اختیار کرنا جو اللہ بھی راضی رہے تے اللہ دی مخلوق بھی راضی رہے سورۃ لقمان ہے نا اللہ تعالیٰ نے والدین دی خدمت دا حکم والدین دی خدمت دا انہاں دے نال احسان کرن دا انہاں دے نال اچھا برتاؤ کرن دا حکم فرمایا
تے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا، اللہ پاک حکم کیتا انسان نو جو اپنے والدین نال احسان کرے، نیکی دا سلوک کرے۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ تے اللہ کریم فرماندا ہے خاص طور تے اپنی والدہ نال اچھا برتاؤ کرے۔ کیوں؟ حملتہ امہ وہنن علی وہنن، کہ اس دی ماں نے اس نو اٹھائی رکھا تکلیف در تکلیف دے اندر، پیٹ 'چ 9 مہینے رکھیا، وہ بھی تکلیف دا زمانہ، وت ہتھاں تے چایا تے 2 سال دودھ پلایا، وہ بھی تکلیف دا زمانہ۔ حملتہ امہ وہنن علی وہنن وفصالہ فی عامین، اللہ فرماندا ہے چونکہ تیری ماں نے تیری بڑی خدمت کیتی ہے اور تیری خاطر اپنی آسائشاں اور اپنی عیش و عشرت اور اپنے تمام تر جو ضرورتاں وہ ساریاں پیچھے کیتیاں اور تینوں پالیا پوسیا بڑا کیتا، اپنی امی جان دا خیال کیتا کر تے اس دے نال اچھا برتاؤ کیتا کر۔ تے اگلی آیت نے فرمایا ہاں ایک چیز دا خیال کرنا ہے، وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا، اپنے ماں باپ دی خدمت کر، انہاں نو راضی کر، انہاں دی خدمت تواضع کر، سب کچھ کردا رہا تاکہ وہ تیرے اتنے راضی تے خوش ہوئیں، مگر خیال کرنا خبردار جے اگر وہ تینوں آکھن اللہ دی نافرمانی کر، اللہ دی شریعت دی خلاف ورزی کر، کوئی ایسا حکم دیویں جس دے اندر قرآن دی خلاف ورزی ہوئے، شریعت دی خلاف ورزی ہوئے، یا تینوں آکن فلانے بابے ہوتے فلانے دربار ہوتے جا کے منت نظر نیاز ماننا، شرک تینوں آکھیں جو شرک کر، ان جاہداک علی ان تشرک بی ما لیس لک بہ علم فلا تطعہما، وت کدی بھی انہاں دی گل نہ من۔ اس واسطے لا طاعۃ لمخلوق فی معصیت الخالق، اللہ دی معصیت نہ فرمانی کر کے کدی بھی مخلوق دی اطاعت فرما برداری دی اجازت نہیں۔ ہاں باقی معاملات دے اندر لوگاں نال اچھا برتاؤ، اور اللہ کریم فرماندا ہے جیڑا لوگاں نال اچھا برتاؤ کرے سی، لوگاں نال ہمدردی کرے سی، لوگاں دے کم آسی، لوگاں دیاں ضرورتاں پوریاں کرے سی، نبی سونے نے فرمایا جیڑا دنیا دے اندر ایک ضرورت کسے دی پوری کرے سی، قیامت نو اللہ 70 ضرورتاں ہوندیاں پوریاں۔ بہت بڑا اجر سوال۔ سورت الدہر دے وچ بڑی تفصیل نال اللہ نے اس مضمون و ذکر فرمایا۔ اللہ کریم فرماتا ہے قیامت والے دن نیک لوگاں نو اللہ کریم نے بڑا اجر عطا کرنا، عظیم اجر۔ کون؟ ان الابرار یشربون من کاس کان مزاجها کافورا، ان الابرار، ابرار کہنو آدن نیک لوگ نیکیاں کرنے والے، یشربون من کاسن جنت دے اندر پہنچ سے، تے جنت دے اندر اللہ پاک نے انہاں نو شرابن طہورا دے پیالے پلاونے، یشربون من کاسن کان مزاجها کافورا، وہ شراب جس دے اندر ملاوٹ کافور دی ہونی ہے، بڑا عمدہ شراب، بڑا پاکیزہ شراب، یہ دنیا لانا پاک شراب نہیں جڑے دے پیون نال انسان نو نشا آ جاندا ہے، فطور پیدا ہو جاندا ہے، تے نفع نقصان دا تے اچھے برے دی تمیز ختم ہو جاندی ہے، بلکہ جنت دا شراب پاکیزہ شراب ہونا ہے۔ اللہ فرماندا ہے ان الابرار یشربون من کاس کان مزاجها کافورا، ہے نہیں یشرب بیا عباد اللہ یفجرونها تفجیرا، ایسے چشمے اللہ نے جنت کے اندر چلائے، خاص چشمے
جڑے جنتیاں دیاں کوٹھیاں تے محلاں تے بنگلاں دے اندر پہ پہنچ دے ہو سے باہر ونجن دی ضرورت ہی یفجرونہا تفجیرا، بڑے عجیب انداز نال اللہ نے وہ چشمے چلائے بڑے خوبصورت طریقے نال، یفجرونا تفجیرا یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا۔ اللہ پاک فرماندا ہے اے کون لوگ جنہ لوگاں دی جنت دے اندر اتنی عزت پئی ہوندی ہے، اتنی انہاں دی تکریم پئی ہوندی ہے، اتنیاں نعمتاں انہاں دے سامنے اللہ نے پیش کیتی ہوئے ہیں۔ اے کون لوگ ہیں یوفون بالنذر، جڑے اللہ دیاں نا دیاں نظراں پوریاں کریں دے، اللہ دے نا دیاں منتاں تے نظراں دیون والے۔ نظر نیاز کہندے نا دی ہوندی اللہ دے نا دی، پیر دی نظر کیا ہو؟ نظر تے عبادت ہے، نیاز عبادت ہے، منت منوتی عبادت ہے، جی قربانی عبادت ہے، صدقہ خیرات عبادت ہے۔ قربانی کہندے نا دی کریں ہو، صدقہ کہندے نا دا کر دے ہو۔ اسی طرح منت نظر نیاز بھی اللہ دے نا دی ہے، کسے پیر پیغمبر دے نا دی نہیں ہو سکتی، بلکہ عین شرک کفر اور بہت بڑا کبیرہ گناہ۔ اللہ جنتیاں دیاں خوبیاں بیان کر رہے ہیں، جڑے جنت وچ پہنچے پین او شرابن طہورا پی رہے ہیں، اللہ دیا نعمتاں کھا رہے ہیں، عیش و عشرت کی زندگی گزار رہے ہیں۔ فرمایا کون لوگ ہیں یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا، اللہ دے نا دیاں نظراں دیون والے، اللہ دے نا دیاں قربانیاں دیون والے، تے قیامت دے دن دے شر کولوں تے قیامت دے دن دے عذاب کولوں ڈردے رہندے ہیں۔ یخافونا یوما کان شرہ مستطیرا، تے اگے فرمایا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ اے او لوگ جنت دے اندر پہنچے ہوئے جڑے غریباں نو مسکیناں نو تے یتیماں نو کھانا کھویندے ہیں، لوگاں دے کم آون والے ہیں، لوگاں نو نفع پہنچاون والے ہیں، غریباں دی مدد کرنے والے ہیں، غریباں نو کھانا کھواون والے ہیں۔ تے جلے کسے غریب مسکین نو کھانا کھوا لے نا تو دے بعد آدے ہیں انما نطعمکم لوجہ اللہ۔ او میاں اے نہ سمجھے جو اساں جڑا تینوں کھانا کھوایا ہے اساں کوئی تیرے تے احسان کیتا ہے، نا نا اساں تیرے تے احسان قطعاً کوئی نہیں کیتا، اللہ نو راضی کرنے واسطے کیتا۔ انما نطعمکم لوجہ اللہ، اللہ دی رضا واسطے کیتا دے، انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اساں تواڈے کولوں اس کھانے کھواون دا نہ بدلہ منگدے ہاں تے نہ شکر گزاری چاہندے ہاں جو تساں سارے شکری ادا کرو، اساں تا تانوں اللہ دی رضا واسطے کھانا کھوا دیتا ہے۔ اے او لوگ جڑے جنت دے وچ پہنچے ہوئے، اللہ پاک انہاں دیاں خوبیاں بیان کر رہے۔ تے ایک او گروہ بھی ہے جڑا جہنم وچ پہنچا پے، کتھے جہنم وچ پہنچ گیا۔ تے اللہ کریم فرماندا ہے جہنم دے وچ سڑدے پئے ہونے تے پوچھن والے انہاں جہنمیاں کولوں پوچھدے پئے ما سلککم فی سقر، ما سلککم فی سقر، او میاں تساں کیڑے کام کیتے ہیں، کیڑا گناہ کیتا ہے، کیڑے کرتوت کردے رہے ہو جو اج جہنم وچ سڑدے پئے ہو؟ کیویں جہنم وچ تانوں دا آونا پے گیا؟ او کیڑا جرم کیتا ہے جس دی پاداش دے اندر تانوں اج جہنم دی سزا ہو گئی ہے؟ ما سلککم فی سقر، کیوں جہنم وچ آ گئے ہو؟ اگو کے جواب دینے لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین۔ دو جرم اساں تک کیتے ہیں زندگی دے اندر، ایک اساں نماز نہ سے پڑھ دے تے دوجا غریباں نو کھانا نہ سے دے۔ لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین، غریباں دا حق بھی دبائی رکھا، جیڑا مال آئی خود
جمع کر کر کے رکھ دے رہے، بینک بنائے، کوٹھیاں بنائیاں، بنگلے بنائے، جائیداداں بنائیاں، غریباں دا حق ادا نہ کیتا۔ جیڑا حق اللہ نے ساڈے مال دے وچ غریباں دا لازم تے فرض کیتا بھئی اتنا حصہ غریباں نو ہر صورت دے وچ ادا کرنا ہے، اے میں رب دا حکم ہے تواڈے اُتے، اس نو لازم پورا کرنا ہے، مگر اسا غریباں دا حق پورا نہ کیتا، اج اساں جہنم دے وچ سڑ گئے۔ اس واسطے حسن خلق اپنے اندر پیدا کرنے دی ضرورت ہے۔ اللہ تعالیٰ نے انسان کو بہت ہی اعلیٰ تے اشرف بنایا ہے، لیکن صحیح معنی میں اشرف اس وقت بن سی جیڑے اپنے اندر اچھیاں عادتاں پیدا کرے سی، اچھے اخلاق پیدا کرے سی، اس وقت سب تو اعلیٰ اور افضل اللہ دے کاغذاں دے اندر ہو سی۔ تے اللہ فرماتا ہے جی میری عبادت بہترین عمل ہے، اسی طرح لوگاں نال اچھائی کرنا بھی بہترین عمل ہے۔ وہ ایک شاعر ہے نا، درد میر، اس دا ایک شعر ہوتا ہے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے تو کم نہ تھے کروبیاں۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کم نہ تھے کروبیاں۔ کوئی سمجھ آئی نہیں؟ کوئی نہیں۔ وہ آدھا ہے اللہ تعالیٰ نے انسان کو کیوں پیدا کیتا ہے؟ درد دل یعنی دوسرا دی خیر خائی واسطے، دوسرا دی ہمدردی واسطے، دوسرا نو نفع پہنچاون واسطے، دوسرا دی خدمت واسطے، خدمت خلق واسطے، یہ خاصیت انسان نو پیدا کرن دی، دوسرا دے بھلے واسطے اللہ نے انسان نو پیدا کیتا ہے، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کروبیاں، ورنہ فرما برداری تے طاعت تے عبادت واسطے کوئی فرشتے تھوڑے کوئی نہ، اللہ دی حمداں کرنے والے فرشتے تو پہلے بھی بہوان۔ اللہ نے انسان نو اس واسطے پیدا کیتا ہے تاکہ انسان ہمدردیاں تقسیم کرے، انسان بھلائیاں تقسیم کرے، تے اگر بھلا دوسرا دا کرے سے تو انشاءاللہ اللہ تیرا بھلا کر دے۔ ٹھیک ہے، حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ آندا ہے قرآن وچ، تو آندے ہی تا آخر دے وچ نا بالکل چھیکڑتے آندے ہو، یہ تو اتفاق ہوں ہے، جو تقریر تھوڑی لمبی تھی گئی تو چار گلاں تھوڑے کناں تے بھی پہنچ ویندیاں، ورنہ کوشش یہ ہوندی ہے بھئی بالکل آخر تے ویاں تکبیر، وہ بھی بیچارے کئی خطبے تو رہے ودے، کئی اذان تو رہے ودے، بس ٹائم پاس پہ ہوندا ہے۔ رسمی طور تے اساں اللہ نو خوش کرن دی کوشش کریں، رسمی طور دل وچ حب کوئی نہیں، شوق کوئی نہیں، جذبہ کوئی نہیں، اور آخرت دی فکر کوئی نہیں، اللہ دے ہاں انعام تے اکرام حاصل کرن دا شوق کوئی، تو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ تے ایک گزارش یہ بھی ہے، پچھلے جمعے تے اساں ایک اعلان کیتا ہے، تھانوں یاد ہو کوئی نہیں یاد؟ کوئی نہیں؟ چندہ مسجد واسطے چندہ کیتا ہی، تے نماز تو بعد بیٹھے آسے تھیں تے ساتھی آدھے ہیں استاد جی تو تقریر تو ٹھیک کری دے ہو لیکن تھانوں چندے کرن دی راہ نہیں آندی۔ میں گل تو طریقہ سونا آنے ہونا کوئی منگن دا طریقہ تو سکھ دے نہ رہے، واقعی طور تے یہ باقی مارکا جڑا ہے نا وہ بڑا انہوں نے طریقہ آندا ہے چندہ کرن دا، لوگاں دے جیباں وچوں پیسہ زبردستی کٹ گھندے ہیں، ایسیاں گلاں کر کے کوڑے سچے فضائل بھی بیان کر کے تے او بڑے ڈھنگ نال بڑے سلیقے نال چندہ جمع کر گھندے ہیں، لیکن آسانو طریقہ ہو نہیں آندا چندہ کرن دا۔ اس واسطے تساں سمجھ گئے کرو بھئی جلے ایسا کوئی گل کراں چندے دی تے تساں آکھو بہو اشد ضرورت ہے تے دیونا چاہیے، جڑے ٹرٹے پھٹے الفاظ نال اساں چندے دا اعلان کر گھنا سمجھ گئے کرو بھائیو، ضرورت ہے مسجد واسطے تے دتا کرو کھلے دل نال۔ میں کچھ پلیٹاں آ گئی ہیں، 1 2 3 4 5 6 آ گئی،
تو باقی کوئی 2 پلیٹاں رہ گئی ہیں اور باقی سامان شمان وہ 1.5 لاکھ دا تقریباً خرچہ ہے. تو کوشش تساں کرے سو تو انشاءاللہ دیر کوئی نہیں لگنی. اگلے جمعے تے کوئی تیاری شاری وہ جیب وچ پیسے شیسے پا کے آئے کرو. تے ہن 10-20 والا دا دور رہا کوئی خدا دے بندے. حالے تساں وہ 10 والا روٹین 10 والی کی شے کچھ ہے 10 دی شے کوئی نہیں. ہن 50 100 500 اتنے تک کو رکھا کرو. تے ہر جمعے دے تے کوشش کی تھی کچھ نہ کچھ حصہ اپنی اس خزانے وچ جمع کرا. اللہم آمین. ثم قال سبيلك أقوات غير أحيان أيام يبعثون